یکجائی بڑھایا انہاں دے عروج دا اندازہ کرو انہاں دی عزت نفس دا اندازہ کرو نا محمد عربی دا تیار کردہ شاگرد طواف بیت اللہ دے وقت حجر اسود دے سامنے کھڑے ہو کے فرماندے بوسہ دین تو پہلے اے حجر اسود تینوں چنگی طرح جانداں تو ایک پتھر ہیں تو ایک بٹا ہیں تیرے کولوں نفع دی بھی کوئی امید نہیں تے نقصان دا بھی کوئی خطرہ نہیں تو بھی سنو نسل انسانی بھی سنے عرش والے بھی سنن فرش والے بھی سنن تینوں خدا یا مشکل کشا سمجھ کے بوسہ نہیں دے رہا تینوں اس واسطے بوسہ دے رہا کہ میرے قائد